السلام أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيه بإذن من كل أمر تنزل الملائكة والروح فيها بإذن من كل أمر سلام هي حتى مطلع الفجر صدق الله العظيم. آج کے ہمارے معزز مہمان گرامی قدر مولانا عبداللہ ساجد شیخو پوری صاحب اور اسی طرح اسی جامعہ کے نائب ناظم تبلیغ شعبہ دعوت و تبلیغ کے اندر بڑا نمایاں کارنامہ اور کام سر انجام دیتے ہیں جناب مولانا صغیر نواز طاہر صاحب دونوں تشریف لا چکے ہیں، تو نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے میں دعوت دوں گا اسی جامعہ کے ہونہار طالب علم جناب قاری شبیر صاحب تشریف لاتے ہیں اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سناتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خدا دا کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، خدا دا کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں۔ سوال پوچھیا اماں حلیمہ، سوال پوچھیا اماں حلیمہ، میرے نبی تو کوئی ڈھیر سونا، جواب ملیا جواب ملیا عظیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں، جواب ملیا عظیم کملا کسے نے جمیا او بال کوئی نہیں، خدا دا کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، ہزار یوسف دے چان والے کروڑوں موسیٰ دے منڑ والے، ہزار یوسف دے چان والے کروڑوں موسیٰ دے منڑ والے، میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں،
میرے نبی دے بلال ورگا کسے دا امتی بلال کوئی نہیں، میرے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، کوئی باوے ملا تے باوے پیرے، کوئی باوے دشمن تے باوے ویرے، کوئی باوے ملا تے کوئی باوے پیرے، کوئی باوے دشمن تے باوے ویرے، جو اس دی سنت جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، جو اس دی سنت تو ہٹ کے کھاوے، کسے دا کھادا حلال کوئی نہیں، میرے محمد تو بد کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، ختیجہ پیاری عائشہ پیاری، ختیجہ پیاری عائشہ پیاری، علی پیارے حسن پیارے، ختیجہ پیاری حفصہ پیاری، علی پیارے حسین پیارے، نبی دے اہلو عیال ورگا، نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں، میرے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں، خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں، میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں، والسلام علیکم۔ جزاکم اللہ خیرہ۔ یہ تھے جناب قاری شبیر صاحب جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حسن کے متعلق بڑے خوبصورت اشعار سے ہمارے ایمان کو تازہ کر رہے تھے۔ اللہ کی خوبصورتی جہاں ظاہری تھی وہاں باطنی تھی، جہاں آپ کی شکل اور آپ کی ظاہری صورت انتہا کی جمال کو پہنچی تھی، وہیں آپ کا کردار بھی ایسے ہی خوبصورت تھا۔ تو اللہ رب العزت سے ہمیشہ دعا کرنی چاہیے، اللہم کما حسنت خلقی فحسن خلقی۔ اللہ رب العزت جس طرح ہماری ساخت کو، ہمارے جسم کو خوبصورت بنایا ہے، اللہ تعالی ہماری سیرت کو بھی خوبصورت بنائے، ہمارے اخلاق کو بھی خوبصورت بنائے۔ اب بلا تاخیر آپ احباب کے سامنے میں دعوت خطاب دینے جا رہا ہوں۔ شعبہ دعوت و تبلیغ کے نائب ناظم تبلیغ ہیں واحد خوشرحان حضرت مولانا صغیر نواز طاہر صاحب تشریف لاتے ہیں اور اپنے مخصوص انداز میں آپ احباب کے سامنے قرآن و حدیث کی، سنت کی اور دین حنیف کی خوبصورت باتوں کو آپ احباب کے سامنے رکھیں گے۔ تشریف لاتے ہیں صاحبزادہ صغیر نواز طاہر صاحب۔ چلو کس دیو۔
السلام علیکم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان تنصروا اللہ ینصرکم، اللہ پاک دے کولو دعا فرماؤ، اللہ پاک تمام دوست احباب دا مل کے بینا قبول فرمائے، اور انتظام کرنے والے، محبت کرنے والے، پیار کرنے والے اللہ پاک انہاں نوں اجر عظیم عطا فرمائے۔ اور ساڈے فاضل بھائی حافظ محمد یونس صاحب دفتر وفاق والے، انہاں دی والدہ فوت ہو گئی نے، دعا فرما دیو اللہ پاک انہاں نوں صبر جمیل عطا فرمائے۔ میں جڑیاں دو چار باتاں بیان کر رہی نے وہ محبت دے نال سماعت فرماؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے رفقاء دی، اپنے پیاریاں دی بڑی اچھی تربیت کر دے، اور انہاں نوں نبی پاک علیہ السلام نے ایک مقام تے جمع فرما کے دین دی عظمت دا، دین دی اہمیت دا اعلان فرمایا، اور دین نال محبت کرنے والے، دین دی نصرت کرنے والے انہاں لوکاں دے نال اللہ پاک نے جنت دا وعدہ فرمایا۔ جڑے دین نال محبت کردے نے، دین نال پیار کردے نے، دین واسطے اپنا سب کچھ قربان کردے نے، پھر اللہ ذوالجلال انہاں دے خود مددگار بن جاندے نے۔ تے جڑا دین دا کم نہیں کردا، ایک بستی دے اندر اللہ ذوالجلال نے اپنے ایک فرشتے نو بھیجیا، فرشتہ آیا، اے بندہ اللہ دی عبادت دے اندر لگا، فرشتہ واپس آسمان والے رب دے کول چلا جاندا، اللہ جی اوتھے تے ایک بندہ تیری تعریف کر رہا، تیرا ذکر کر رہا، اللہ فرماندے نے پوری بستی نو اے دے اتے پلٹ دیو، اے آپ ہی اپنا آپ سدھا کری پھردا ہے۔ لہٰذا لوکاں نو پیغام رب العالمین سنائیے، لوکاں نو حق دا پیغام سنائیے، انہاں نو اللہ وال بلائیے، اور سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ دا قرآن نازل ہویا ہے، اور نبی پاک علیہ السلام نے قرآن پڑھ کے انہاں لوکاں دی کیویں تربیت فرمائی، فرمایا فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون۔ اللہ فرماندے نے سونے پیغمبر تے تسی ایمان بھی لے کے آنا ہے، اس نبی دی مدد بھی کرنی ہے، اس نبی تے نازل شدہ جڑی کتاب ہے اس کتاب دی پیروی بھی کرنی ہے۔ جڑا اس نبی تے ایمان لے کے آئے گا، جڑا اس نبی دی مدد کرے گا، نازل شدہ کتاب دی پیروی کرے گا، اللہ فرماندے نے میں انہوں کامیاب بنا دے وانگا، کامیابیاں لبن گیا۔ پھر اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، اللہ دینے وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ پھر کہہ دیو
خطاب تے ازل شیخ صاحب دا ہونا ہے. میں تے تانوں بیدار کرن ڈیا. ایہو مسجد ہوندی سی, ایہو ہی مقام ہوندا سی. شیخ صاحب دی میرے تو پچھلی کلاس ہوندی سی اور ایتھے ہی پنجابی دا مقابلہ ہوندا سی. انہاں دی پہلی پوزیشن ہوندی سی تے میری دوسری پوزیشن ہوندی سی. اللہ پاک نا ایک ایسا جوڑ ملا دیتا ہے. دعا فرماؤ اللہ سب نو دین واسطے قبول فرمائے. فرمایا تواڈے واسطے اللہ دا قرآن کی پیغام دے رہا ہے. فرمایا ایک جماعت ہونی چاہیے, ایک گروہ ہونا چاہیے جیڑا لوکاں نو اللہ دے پیغام سنائے, لوکاں نو شرک دی دلدل دے وچوں نکالے, انہاں نو کفر دے وچوں نکالے. جیڑا بندہ لوکاں نو برائیاں تو منع کردا ہے, لوکاں نو نیکی دا حکم کرنے والا ہے, اللہ دے نے کامیابیاں دا نصیب بنا دے مانگا. پھر اللہ دے قرآن دا تیسرا مقام آیا. عالم ارواح دے اندر اللہ نے سارے نبیاں نو جمع فرمایا. اوتھے بھی اللہ نے اپنے سونے نبی دی نصرت دا وعدہ فرمایا. اللہ دے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَّا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَّا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ. اللہ دے قرآن نے فرمایا سارے نبیاں نو اللہ نے جمع فرمایا. جمع فرما کے اللہ فرماندے نے او میرے نبیو ادو تک میں تانوں شریعتاں نہیں دینیاں, نبوتاں نہیں دینیاں جنی دیر تک میرے نالے وعدہ نہ کر لو. اس نبی تے ایمان بھی رکھنا ہے, اس نبی دی نصرت بھی کرنی ہے, اس نبی تے ایمان بھی لے کے آنا ہے. تو سافر شریعت نے اپنی چلانا, تو سارے آنے پاسے ہو جانا. نبوت ڈالا کے لباس شہانہ, نبی پاک دے تابع ہو جانا. متاؤں سویلے کو اسرار کر لو, ہن تو ہی میرے نال اقرار کر لو. جدوں تک نہ مینوں اے وعدہ دیو گے, ادوں تک نہ میتھوں نبوت لو گے. نبیاں نے وعدے کی دن ان آخر تے گل جیڑی میں دسنا چاہنا, دو چار گلاں ذکر کرنیاں نے تے گل مک جانی ہے. اگر کوئی بندہ چاہندا ہے میں دین دا کام نہیں کر سکدا, وہ بندہ کتابت دے ذریعے دین نو پھیلان والا بنے. سونے پیغمبر دے جانثار نے انہاں نے لکھائی دے ذریعے اسلام نو اعلیٰ مقام تے پہنچایا. دین دی نصرت کرنے والے نے, دین دی حمایت کرنے والے نے. اگر کوئی بندہ کتابت بھی نہیں کر سکدا تے او بندہ علم دے ذریعے لوکاں دی اچھی تربیت کرے, لوکاں دے بچیاں نو پڑھائے. سونے پیغمبر نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. تو آٹے وچوں بہترین انسان او انسان ہے جیڑا لوکاں نو سکھانے والا ہے, علم سکھدا بھی ہے, لوکاں نو سکھاندا بھی ہے. اگر بندہ کتابت بھی نہیں کر سکدا, مسلمان بچیاں نو پڑھا بھی نہیں سکدا, تے او بندہ دولت دے ذریعے دین دی خدمت کرن والا بنے, اپنیاں دولتاں اسلام واسطے وقف کرن والا بنے. میرے پیغمبر دی او جانثار نے جنہاں نے اپنیاں دولتاں اسلام دی خاطر قربان کیتیاں نے. تے ابو بکر رضی اللہ عنہ اپنا سارا مال پیش کر دے نظر آ رہے ہیں. تے عمر رضی اللہ عنہ اپنے کردہ زدہ مال پیش کر دے نظر آ رہے ہیں. تے جناب عثمان رضی اللہ عنہ اٹھان دیاں کتاراں پیش کر دے نظر آ رہے ہیں. سونے پیغمبر
پیغمبر نو انہاں نے نقدی دی صورت دے اندر بھی میرے پیغمبر نو چندہ جمع کروایا سونے پیغمبر ممبر تے نے انہاں دیاں اشرفیاں نو کدی سونے پیغمبر سجے سٹ دینے کدی کھبے سٹ دینے نبوت والی زبان تو سونے پیغمبر فرمان دینے ما ذرہ عثمانہ ما عامل بعد اليوم او مدینے والے او سن لو آج تو بعد میرا عثمان ہے کوئی بھی عمل نہ کرے انو جنت وچ جام تو کو روک نہیں سکدا اسلام دی آبیاری کیجئے کتابت دے ذریعے اور مسلمان بچوں نو پڑھا کے اسلام دی عصمت دا اعلان کیجئے اگر کتابت بھی نہیں کر سکتے مسلمان بچوں نو پڑھا بھی نہیں سکتے دولت نو نشاور نہیں کر سکتے جڑے دین دے دائی نے انہاں واسطے اللہ کو لو دعا کیجئے اللہ کو لو التجا کیجئے سونے پیغمبر اسلام نے کیویں دعاواں کیتیاں نے اس طرح جنگ بدر سج گئی ہے سونے پیغمبر دے جانسار جنگ بدر دے اندر آ گئے ایک بننے 313 دی تعداد ہے ایک بننے 1000 دا لشکر ہے ان سونے پیغمبر واسطے ایک خیمہ لگایا گیا میرے نبی اس خیمے دے اندر پہنچے نے اپنے اللہ دے سامنے انہاں 313 دا سونے پیغمبر نے دفاع منگے آئے آقا فرمان دے نے اے میرے مالکا 313 دی جماعت لے کے آیا 313 دا گروہ لے کے آیا اگر اللہ مٹ گئے زمین تے تیرا نام کسے نہیں لینا اگر اپنے دین دا پرچار کرنا چاہنا ہے اگر اپنے دین نو غلبہ دینا چاہنا ہے انہاں 313 دی حفاظت فرما اللہ نے سونے پیغمبر دی دعا نو کہ میں قبول فرمایا رو رو کے میرے نبی دعاواں کر رہنے التجاواں کر رہنے میرے پیغمبر دے موڈے آتے پئی چادر زمین تے گر جان دیئے ابو بکر رضی اللہ عنہ فرمان دے سونے پیغمبر جی دعا دی باس کر دے ہو میں نو امید ہے اللہ نے تواڈی دعا نو قبول فرما لے آئے اور اللہ نے قبول فرما کے آسمان تو فرشتیاں نو نازل فرمایا استستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بے الف من الملائکۃ مردفین تھک گئے دے لگتا ہے شیخ صاحب تشریف فرمانے تاں تسی تھکے دے اگر یہ نہ آندے دفتر چ بیٹھے رہندے تو تسی بول دے رہنا سی ایک بار یہ دعا اسلام دی آبیاری کی دیئے دولت دے نال دعا دے ذریعے ان سونے پیغمبر دی دعا نو اللہ نے کمیں قبول فرمایا ہے اللہ نے آسمان تو ملائکہ نو کل کے سونے پیغمبر نو کامیابیاں دے دیتی ہیں تے شاعر کمیں بولیا بڑے پیارے انداز نہ تڑپ گیا اندہ ویچ صفان دے یار نبی دے ویچ صفان دے یار نبی دے خالی ہاتھ لوئے ہاتھ اٹھا کے پاک پیغمبر رب دے سامنے روئے تیری عبادت کوئی نہ کر سی تیری عبادت کوئی نہ کر سی جے کٹ کے 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لا 313 رب نے آکے آ فرشتے آتائیں رب نے آکے آ فرشتے آتائیں وچ بدر دے جاؤ پاک نبی دے یاران دے نال مونڈا جا کے لاؤ پاک نبی دے یاران دے نال مونڈا جا کے لاؤ 1000 فرشتہ فوراً لتھیا 1000 فرشتہ فوراً لتھیا لگیاں نہ کچھ دیراں میدان سجا
سجایا دین دی خاطر ویکھ لے 313 رب نے آگیا فرشتے دائیں یعنی دعا دے ذریعے اسلام دی آبیاری کی دیئے آخری گل ہے اگر بندہ دعا بھی نہیں کر سکتا تے جنہوں اللہ نے طاقت دیتی ہے جنہوں اللہ نے ہمت دیتی ہے جنہوں اللہ نے شجاعت دیتی ہے اپنی شجاعت جڑی ہے اسلام واسطے وقف فرما دے اس دین دی خدمت کرنے والا بنے سونے پیغمبر نے اللہ دے کولو دعاواں کیتیاں اللہ مکے دے اندر 2 عمر نے اللہ اینا دے وچوں ایک مینوں عطا کر دے اللہ اینا دے وچوں ایک جیڑا جناب شجاعت والا جیڑا تینوں سب تو پیارا ہے اللہ او عمر مینوں عطا کر دے سونے پیغمبر نے دعاواں کیتیاں نے اللہ نے قبول کی میں فرمائیاں نے نبی دے صحابہ کہن لگے آقا جی عمر آ رہا ہے آقا فرماندے نے عمر آ نہیں رہا عرشاں والا رب لے کے آ رہا ہے عمر نو آم دیو عمر نو آم دیو آن دیو آن دیو کول ساڑے آن دے عزت اسلام دی واپس نہ جان دے کعبے وچ کھلو کے نت کیتیاں دعاواں میں پوریاں دعاواں ہویاں شکر مناواں میں خوشی وچ نعرہ تکبیر لگام دے آن دے او آن دے کول ساڑے آن دے عزت اسلام دی واپس نہ جان دے ان عمر آگے نے سونے نبی دے کول پہنچے نے تے میرے پاک نبی نے انہوں اپنے سینے دینا لگا لیا تے سونے پیغمبر کر دے اندر نمازاں پڑھن والے کہہ لگے محبوب سونے تسی کر دے اندر نمازاں پڑھ دے ہو میں بھی انہاں مشرکاں دے نال سی آج چلنے بیت اللہ دے اندر تسی اگے بڑھ کے نماز پڑھانی ہے پیچھے عمر دا پیرا ہوئے گا میں ویکھاں گا کیڑا مکے دا مشرک آندا ہے کیڑا مکے دا کافر آندا ہے جیڑا بیت اللہ دے وچوں آ کے تانوں نماز تو منع کردا ہے ہن نبی پاک علیہ السلام جا رہے نے نبی دے صحابہ بھی جا رہے نے عمر آمدے نے او مکے والے ہو آ جاؤ جنہاں نے اپنیاں بیویاں نو بیوہ کروانا ہے آج عمر نے اسلام لے آندا ہے یعنی انہاں نے اسلام نو طاقت دیتی اپنی جرت دے نال اسلام نو 4 چن لگائے نے حضرت ربیع بن عامر نے جا رہے نے رستم دے دربار دے اندر ایک ہاتھ دے اندر تلوار پکڑی ہے ایک ہاتھ دے اندر نیزہ پکڑے ہے تے رستم دے دربار دے اندر جا رہے نے کلین دے اندر سراغ کر دے جا رہے نے تے رستم نو مخاطب کر کے کہن لگے ابتا اسنان لنخرجا من شاء من عبادت العباد الى عبادت اللہ من عبادت اللہ من ذیک دنیا الى ساتھا ومن جور الادیان الى عدل الاسلام کہن لگے رستم گل سن لے سانو اللہ نے تیرے کولو اس واسطے بھیجے آئے اسی لوکاں نو سختیاں والے دین دے وچوں نکالیے انہاں نو جناب جہالت دے وچوں نکالیے انہاں نو کفر دے وچوں نکالیے انہاں نو نرمی والے دین وال لے کے آ جائیے یعنی انہاں لوکاں نے اپنی شجاعت استعمال کی تھی دین واسطے اگر شجاعت بھی استعمال نہیں کر سکتے دولت بھی استعمال نہیں کر سکتے کتابت بھی استعمال نہیں کر سکتے اور مسلمان بچیاں نو پڑھا بھی نہیں سکتے اپنے دل دے اندر تڑپ رکھیا کرو اس دین نو 4 چن لگان واسطے جدو تسی تڑپ رکھو گے کہ مسجد دے اندر آ کے اے کم دین واسطے چنگا کم ہے پروگرام کران والا کم دین واسطے چنگا کم ہے اللہ پھر بھی توانو کامیابیاں نصیب فرمان گے نبی دا صحابی ہے حضرت عبداللہ بن زید بن عبد ربی ویکھو نہ تڑب کی ہے اللہ دے کاروا لوکاں نو بلانا ہے کیویں بلانا ہے کسے نے آکھیا جی آگ جلائی جائے کسے نے آکھیا جی نکوس کھڑکایا جائے اے جناب قصہ ایتھے مک جاندا ہے رات
टल जाती है, रात टल जाती है, सोचते रहते ने केड़ा तरीका बेहतरीन होएगा, केड़ा तरीका पाएदार होएगा, लोगों को अल्लाह दे घर वाल किवें बुलाया जाएगा। ये रात नूं सुते ने ते रब ने मदद किवें कीती है। अल्लाह दुल जलाल ने ख्वाब दे अंदर इन्हां नूं की दिखाया। एक बंदा नकूस खड़काउंदा फिरदा, कहन लगे नकूस वेचना जे, कहन लगे तुसी की करना, कहन लगे असी इहदे जरिए लोकां नूं अल्लाह दे घर वाल बुलावांगे, इन्हां नूं नमाज वाल बुलावांगे। कहन लगा मैं तेनू चंगे कलमे दस देना, तेनू चंगी बात दस देना। इन्हां ने जनाब ख्वाब दे अंदर इन्हां नूं अज़ाम दे कलमे दस दिते। नबी दे सहाबी दा ज़हन इतना प्यारा, इन्हां ने सारे कलमे अज़ाम दे ख्वाब दे अंदर ही याद कर ले। असी ख्वाब वेखिए ना तो भुल जाने, दिन चढ़दा तो पता नहीं लगता कि ख्वाब वेखिया। नबी दे सहाबी ने ख्वाब जेड़ा सोने पैगंबर की खिदमत के अंदर पेश किया ते आका फरमांदे ने जाओ बिलाल रज़ी अल्लाह अन्हु नूं बुलाओ। बिलाल रज़ी अल्लाह अन्हु नूं बुलाया जांदा है। बिलाल रज़ी अल्लाह अन्हु नूं क्यों बुलाया गया? बिलाल की आवाज़ उच्ची भी सी ते बिलाल की आवाज़ बुलंद भी सी। आपने बिलाल नूं बुलाया, फरमाया कि कलमे इन्हां नूं याद करवा दिओ। नबी दा बांगा बिलाल है जेड़ा चलदा ज़मीन ते पिया, इहदे पैरां दा खड़का जांदा ते रब दी जन्नत दे अंदर पिया जांदा। यानी इन्हां नूं कलमे याद करवाए। ख्वाब दे अंदर अल्लाह ने मददां कीतियां ने। जेड़ा दीन वास्ते तड़प रखदा है अल्लाह उहदा आप ही निगरान बन जांदा है। आओ दीन दा कम करिए। काफरां दियां जेड़ियां बादशाह ने वो कहते ने दीन मिट जाए, दीन दा नामो निशान खत्म हो जाए, अपने मुँह दियां फूकां दे नाल वो दीन नूं खत्म करना चाहते ने। लेकिन अल्लाह अपने दीन नूं गलबा अता करनगे। जितना भी इनू दबाया जाएगा इतना ही उभर के सामने आएगा। इस दीन नूं कोई नहीं मिटा सकता। ये सुन्नत जड़ी है नबियां दी सुन्नत है, हक दा ऐलान करना सुन्नत जनाबे खलील दिए, इस्माइल दिए, इसहाको याकूब दिए, नूह इब्राहिम दिए। ये सुन्नत मेरे मुस्तफा दिए, सिद्दीक दिए, फारूक दिए, उस्मानो हैदर दिए। हक दा ऐलान करना लाख डेढ़ लाख नबियां दी सुन्नत है। हक दा ऐलान करना 1.5 लाख नबी दे सहाबा दी सुन्नत है। और अल्लाह दे फजल दे नाल जब तक असी जिंदा रवांगे इस सुन्नत नूं जिंदा कर दे रवांगे। नारे तकबीर, अल्लाहु अकबर, नारे तकबीर, अल्लाहु अकबर। दीन दा प्रचार कीजिए, दीन नाल मुहब्बत कीजिए। अल्लाह मेरी हाज़री तुहाडी हाज़री अल्लाह कबूल फरमाए। एक साडे इतकाफ दे साथी ने उन्होंने आख्या सी शेर सुनाओ, लेकिन मैं वो शेर नहीं सुना सकता जे क्योंकि पिछे शेख साहब बैठे ने। चलो सुना ही देने। आंदे ने इज्जत देख किसे दी ना सड़िया कर। आवाज़ खोल यार, घट ही कर दी है। इज्जत वेख किसे दी न सड़िया घर, न ठंडे होके बरिया कर। हसद पोड़ी कदी ना चढ़िया कर, न वेखी कम शरीकां दे। सुख मिलदे ने नाल नसीबां दे, सुख मिलदे ने नाल नसीबां दे। ओ नसीब लिखदा मेरा अल्लाह, फिर कह दियो नसीब लिखदा मेरा अल्लाह, ते लिखदा भी बिल्कुल ओ कल्ला। हर वेले तू कह बस अल्लाह अल्लाह, ओ लिखदा अमीर गरीबां दे, ओ लिखदा अमीर गरीबां दे। सुख मिलदे ने नाल नसीबां दे। ओ वेख कुल्ली महल वेख के कुल्ली टाई ना, महल वेख
کے کلی ٹامینا اے میں اپنا آپ گوامینا در سر غیراں اگے جکامینا سر غیراں اگے جکامینا اوہ کٹنا جو کچھ بھی جانگے سکھ مل دینے نال نصیباں دے سکھ مل دینے نال نصیباں دے کیوں کرنا ہے میری میری تو کیوں کرنا ہے میری میری تو سب چھوڑ دے ہیراں پھیری تو ایک دن بن جانا قبر دی ٹیری تو او ڈیرا لا لے آ کے مسیتاں دے او ڈیرا لا لے آ کے مسیتاں دے سکھ مل دینے نال نصیباں دے عزت ویکھ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے بریا کر حسد پوڑی کدی نہ چڑھیا کر نہ ویکھی کام شریکاں دے سکھ مل دینے نال نصیباں دے اللہ ذوالجلال کتاب و سنت دیاں جڑیاں چند باتاں بیان کیتیاں نے میرے نال سپیکر والے نے کیتی زیادتی کیونکہ میری وجہ تو انہوں نے سپیکر دی آواز تھوڑی کیتی جی دی وجہ تو میرا گلا انہاں خراب کیتا اللہ پاک انہوں نے ہدایت نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین